اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے بھائیو دوستو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور آپ دے پیو شاہد ویلوگ 622۔ میرے دوستو بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ دوستو بھائیو، آج اساں بہت اہم ہی ایک مسئلہ بیان کرے سوں سردیاں دے حوالے دے نال۔ تے یہ مسئلہ جڑا ہے ہر مسلمان کی تے لازمی ہے، اہم ہی مسئلہ۔ ایندے کنے پہلے سارا جڑا ٹاپک چلدا پہ نماز کے احکام کتاب دے وچوں، اون دے وچوں اج اساں آپ دوستے کو دسوں جو عشاء دی نماز دے وچ اساں ویتر پڑھدے ہیں۔ ویتریں دی نیت جیڑی ہے وہ کیا ہے؟ یہ ڈھیر لوگ ان دے وچ غلطیاں کر ویندے۔ ویتر دی نیت یہ ہے جو نیت کرنا میں نماز پڑھدا واسطے خدا دے 3 رکعت نماز ویتر واجب فی ہذہ اللیل، ویتر واجب فی ہذہ اللیل، منہ کعبہ شریف دو بندگی اللہ تعالیٰ دی، اللہ اکبر۔ یہ نیت کل انشاءاللہ آپ دوستیں کو یہ ویتریں دے حوالے دے نال 20 کلو کال کرے سو۔ دوستو بھائیو، ساری جڑا اساں مسئلہ دساونا چاہتے ہیں وہ مسئلہ کیا ہے؟ وہ مسئلہ یہ ہے جو ایک مسافر ہے بیا مقیم ہے، ایک رہن والا ہے بیا مسافر ہے کی تھوں آیا ودے، تے انہیں جراباں پاتین۔ جرابیں دے حوالے دے نال سکوں شریعت کیا دیے جو پیر دھومنے چاہیے یا نہیں دھومنے چاہیے، پیریں دا مسا کرنا چاہیے، جراباں لہات مسا کرو، کیویں کرو، کیا کرو۔ دوستو تھوڑی جہی توجہ، حدیث پاک دے اندر اندے کے پاک تھی تے تساں جراباں پا گنو، وضو کرتے ہاتھ بھی دھو گنو، غلولی بھی کر گنو، نک دے اندر پانی منہ دھونا، ولا بہیں دھوو، ولا مسا کرو۔ مسا کرن دے بعد پیریں دے اتے اگر موزوں کچھ بندے پہنے موزے یا جراباں وغیرہ یہ بندے پہنے، اگر مثال دے طور تے کئی دوست کئی بھائی جراب یا موزے پاتی کھڑے، یہ پہلے سب تو پہلے میں گال کریں دا پیاں مقیم دی، جڑا رہن والا بندہ ہے ان دی پہلے میں گال کریں دا پیاں۔ وہ مساوی کر گی دس او کو چاہیے وہ اگر جراباں یا موزے پاتی کھڑے سکاوے دے اتے یا کتیں غیر وضو کرنا پہ، اون بندے کو چاہیے کہ ہاتھ اپنے پانی دے وچوں گیلے کرتے پساتے پیریں دے اتوں ایویں پھیر کھنے مسا تھی ویندے، سیدھا ہاتھ سیدھا پھیرے، بس انگلی کنے شروع کرے تے اتو آوے پیا، تلویں پاسوں جڑائے مسا نہیں کرنا چاہیے۔ دوستو بھائیو، حضرت علی دا قول ہے جو آپ فرمینن اگر دین دا تعلق اگر ہووے ہا عقل دے نال، ولا اساں پیریں دے تلوں بھی مسا کروں ہا اور اتوں بھی کروں ہا۔ تے دوستو بھائیو، یہ مسا کرن دا طریقہ ہے۔ اچھا، وہ جڑا رہن والا بندہ ہے وہ کڈن تک مسا کر سکدے؟ دوستو بھائیو، حدیث پاک دے اندر اندے کہ جڑا رہن والا بندہ ہے وہ ایک رات اور ایک دن یعنی کہ 24 گھنٹے دے اندر جتنا بھی نمازاں ہیں وہ بندہ جڑا ہے مسا کر سکدے پیر دا، اور اون دے واسطے ایک دن ہے 24 گھنٹے، ایک رات اور ایک دن۔
جڑا بندہ ہے مسافر اندے اتے کیا لازم ہے وہ مساوی ایویں کرے تے مسافر کی تے حدیث پاک دے اندر سارے دین اسلام دے اندر فرمایا گئے جو ترائے ڈیہیں اور ترائے راتاں جڑے ہیں مسافر کی تے اے ہیں پیاں جو ترائے ڈیہیں اور ترائے راتیں دے اندر جتنا بھی نمازاں اندین یعنی کہ 72 گھنٹے دے اندر جتنا بھی نمازاں اندین وہ نمازیں دے نال اگر وہ وضو کریں دے وضو دے بعد وہ اپنے پیریں دے اتے مسا چا کرے تے دوستو بھائیو مسا کرن دا طریقہ ایویں ہے جو ہاتھ اپنے جڑے ہیں وہ گیلے کرتے پانی دے وچوں پانی ہاتھ دے وچ بھرے نہ تے بس پانی دے وچ ہاتھ اپنے پسا تے سجا ہاتھ جڑا ہے سجا ہاتھ اپنے سجے پیر دے اتے مار چھوڑے اور کھبا ہاتھ جڑا ہے وہ اپنے کھبے پیر دے اتے مار چھوڑے کچھ بندے کیا کام کریں دیں ڈوئے ہاتھ ہکنے کی پسا تے اپنے پیر دے اتے بس اتو تلو سب کچھ کو پور کر چھوڑیا صحیح طریقہ یہ تو کو دسیندا پیاں جویں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمائے تے دوستو بھائیو ایویں ہی مسا کرنا چاہیے تے مسا کرن دا طریقہ صحیح طریقہ ایو ہے دوستو بھائیو اگر بندے دے اتے غسل واجب تھی گئے تے اوکوں یہ موزے وغیرہ جڑے ہیں یہ لہامنے پوسن غسل واجب تھی گئے تے او دھاں گھنے تے دوستو بھائیو ایک حدیث دے اندر میں پڑھدا پیام جو حضرت جابر آپ فرمیندن اساں کچھ بندے سفر دے اندر گئے ہیں سفر دے وچ اساں کتھیں کر ساکوں رات ٹکنی پی گئی ہے اساں اتھیں رات ٹکے ہیں ساڈے وچوں ایک بندہ جڑے بندے کو سیر دے اتے زخم ہا پیا دوستو بھائیو سیر دے اتے زخم بھی ہا اور رات کو اندے اتے غسل بھی واجب تھی گئے میرے بھائیو دوستو او بندہ آدھے جو کہیں کنے پوچھے سی جو میں تیمم کراں یا غسل کراں اون بندے او کو آکھے تو غسل کر تیرے اتے غسل واجب تھی گئے دوستو بھائیو جڑے ویلے اون غسل کیتے غسل کرن دے بعد او این دنیا فانی تو چلیا گئے سہا اوندا ترٹا گئے او فوت تھی گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پاک بارگاہ دے اندر یہ مسئلہ جڑے پیش تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمائے جڑا بندہ یہ مسئلہ او کو دسائے سی او بندہ اون بندے دا قاتل ہے وہ قتل کیتی کھڑے جرے ویلے تو کو مسئلے دا پتہ کائیں نہیں تساں کیوں کو دسا رہی تے جو سیر دے وچ پتھر لگے سیر دے وچ چوٹ ہے زخم ہے ایڈوں او کو احتلام تھی گئے اون دے اتے غسل واجب تھی گئے او تیمم نہ کرے ہا یا کیا کرے ہا اون دے اتے تیمم کرنا لازمی ہا تاکہ کیونکہ زخم آ سیر دے اتے تے غسل اون دے اتے واجب کرنا ہا دوستو بھائیو میں آپ دا شکر گزار ہاں آپ کو التماس گزارش ہے کہ سارا چینل یوٹیوب شاہد ویڈیو 622 کو سبسکرائب کرے سو اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ میں غریب دی روزانہ دی جڑی ویڈیو ہے آپ دوستیں تاکہ روزانہ ڈیلی پہنچاواں اللہ تبارک و تعالیٰ تو حقوں ساکوں ایک دوجے دی مدد کران دی توفیق عطا فرماوے آمین آمین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ